کمال ہو گئی احسان حسین عباس دا ہے ہیں نا جی احسان حسین عباس دا ہے مہمان حسین عباس دا ہے شعبان حسین عباس دا ہے تے میں پیا دا جیڑا رب سمجھے نہ رہ گئے کو دور بڑو پڑو بسم اللہ ہر مومن کان دعا منگنا پر ظاہر بہن پھرا دا ہر مومن کان دعا منگنا واہ واہ بڑے ظاہر بہن پھرا دا بابا جی توجہ کرنی اکھے نگری سونے اکبر دے نال روضہ پاک رضا اور کرے کی عباس دی وائندا علی چومے عباس دی وانج تے علی چومے جیڑا شاہ ملک وفا دا شالا رب منظور دعا کر لے سدے دل دی چن زارا کلے ایمان نال وفا غازی قبرائے سامنے لاکر جنہ قصیدے لکھے تے لکھن دے بعد مڑ قصیدے پڑھے او ہر ممبر تے کھڑ کے اعلان کر کر کے آدھے گئے وفا غازی